واجو اوئے! او تیرا بیڑا بڈے۔ ہاں۔ او جادے نا۔ ہیں؟ توں کدے ودا؟ تیرے مگر وداں، ہور میں تیرے میرے اگے ودا تے مگر تے ادے ہونا یا۔ او چاچا، میں تینوں ٹوٹ ٹوٹ تے آیا سارے نوں۔ میں لکا ودا ہوں تے مینوں پتہ ہی کوئی نہیں۔ ہیں؟ جنو مجانی دی جیتھے شادی نا۔ او ایتھے آویں نا۔ جا کے سن، ہاں۔ جیتھے جنو مجانی دی شادی ہوئی آ، ہاں۔ تے او جیہڑا کتا پایا ہویا، ہاں۔ او ویکھ نہیں۔ ہاں، اک پیر لبھ پئی۔ اوتھے کے دوآ کتے لے گئے۔ توں لے گیا؟ لکھ لعنت اے ذرا وڈے بھرا نوں، توں آنا ایتھے بہو۔ تے وڈے نہیں تھیندا۔ اوئے نہیں تھیندا۔ توں مینوں ایہہ دس، توں جو دھمی نہیں چلدا ہے، تینوں پتہ ہے بھئی میں کتنا تینوں سارے تھیں دے وچ ڈھونڈی کھلاں۔ اک گل دس۔ ہاں۔ بندے دھمی نکلدے تے شامی ہوندے۔ ہاں۔ او کدے جاندے؟ او تیرے آں بھوندے۔ تے میں وی بھوندے نہیں آیا۔ تے ایتھے کی کریندا پیا لما؟ بہہ کے سوچدا پیا۔ ہیں؟ سوچدا ہی پیا۔ ہاں۔ وڈے چھوہر دے ناں دا مینوں پتہ لگ گیا۔ ہاں۔ بھئی اوہدے ناں میرے کنے گلریز۔ اچھا۔ نکے جئے کی رکھاں؟ دوروں تے گھتی بیٹھے، دائی آندی اے، آئی رکھو، میری سوانی آندی اے، آئی رکھو۔ سوانی دا جیہڑا بھرا اے، ہاں۔ او پیو کی دے ناں رکھو، چبلو۔ تے سوانی ہے ہی تھی دے۔ آ نہیں جاونی۔ لکھ لعنت تے او پاگلاں دیاں گلاں تے لگا ہے، جام متی نہیں تے نہ تے نانتیاں تے۔ او نت وڈھن نوں ٹالیاں تے آندی آ، میں ٹوٹا سونے دا وڈا اس پاسے پاونا۔ تینوں شرم تے حیا نہیں آوندا پیا؟ سونے دا ناں رکھیا، شرم حیا آوندا۔ اچھا، راہ آلی تاں پہلے آوی۔ ارے آ جاتی، باہر آوندا تے موئی جات تے پے بچا ہے۔ اوئے چوتھا یابے جیہڑے ناں رکھیونے نے۔ اے بڑا دوروں لوندی ماں، اک دن کی رکھیا نا؟ ہاں۔ گلریز، انسانیاں دے چھوڑنا۔ ہاں۔ او دے رکھیا۔ دوئے دا کی رکھاں؟ تے تریے دا کی رکھاں؟ تے پنجویں دا کی رکھاں؟ میں تے دورا لیٹ پیا بیٹھا۔ صحیح۔ او توں صحیح گل بنی ہے، توں چدل ہی ہے۔ او کی؟ ہیں؟ آ جیویں چدلاں ہوندیاں، ہلا گل سن۔ چدلاں ہوندیاں دو قسم دیاں۔ ہک پٹی ہوئی چدل ہوندی ہے، ہک سیتی ہوئی ہوندی، توں کیہڑی ہے؟ ہاں، پٹی ہوئی کیہڑی ہوئی نوں ویکھ لے بچھا کے دی۔ اے آئے تھی ہے۔ اے اجڑی ہوئی جگہ ہے۔ ہیں؟ اجڑی ہوئی جگہ ہے۔ مڑ توں اجڑی ہوئی چدل ہے۔ ہاں۔ ہلا بھائی روٹی کھا لا۔ کیچا بنائی؟ ہیں؟ کیچا بنائی؟ او تینوں پتہ نہیں ابا دا ہاضمے واسطے نا، اے چٹنی بڑی چس دی بندی ہے۔ پتہ نہیں چٹدا ابا، کہ توں چٹدا ہے، ہر ویلے چٹنی، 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 اے کیہڑا طریقہ ہے؟ او کھلو تاں سدھا ہو۔ اوئے تے۔ بھائی، کو دے نوں ایتھے، ایتھے آ کے کھلوے تے تینوں پتہ لگے۔ جویں باندری نہیں ودی ہوندی قلندراں دے نال، او ڈورو تے نچن والی، او تیری حالت ہے۔ میں اکو جہی نہیں، توں آپ نوں اکو جہی۔ اوئے میں اکو جہا ہوں۔ گل سن۔ اودے ممو۔ اوئے رفا تاں نہ سٹ۔ اوئے رفا نوں، اے میں گنا چوپے تے وچوں روہ پئی نکلدی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ پیونی؟ پیراں دفع تھا۔ گل سن۔ ہاں۔ ادن، ججان۔ ادن۔ ججان، ججان۔ ادن۔ گل تے سن لا۔ اماں، ججان۔ ادن۔ اوئے نہیں۔ اچھا۔ ججان ماما آیا۔ ہاں۔ اماں ادن کی بنایا؟ مٹھا مٹھا۔ ہاں، اس حلوہ بنایا ہویا۔ حلوہ تے کچا ہی۔ ہاں۔ او مڑ کدن بناونا ہے؟ او لعنتیا، اوئے او ہوندا ہے جدوں بندہ تدی تدی آوندا ہے نا دھارو، پراہنا بن سے، او اونوں بندہ کھویندا پیا، جیہڑا دن رات، ہاں۔ اوئے اتھوں دے بندے نوں تسی۔ اوئے ایدے آ، ایتھے کھلو، ایتھے لت بھجی، ایتھے، ایتھے، ایدے ویکھ لے۔ اجے پرنیون دیاں شوتاں تے بالاں دیاں، جویں کتی نوں فالج پیا ہویا ہوندا، او تیری حالت ہے۔ گل سن۔ ایہہ اتلے بندے نوں بڑے گڑ تے مکھن تے ملائیاں بنا کے اماں دیندی ہے۔ ہاں۔ تے مینوں کیوں نہیں بنا رہی؟ چوکھیاں کمائیاں لیا تے دینا۔ مامے کمائی لیا کے دتی۔ اوئے او بھرا ہے تے کدی آمدا ہے 2 مہینے۔ میں اج توں بعد نہ اماں دے بھرا، پتر کوئی نہیں۔ ہیں؟ اج توں بعد اماں دے میں بھرا۔ اچھا۔ بولے کیوں بنیا بھرا؟ کیوں؟ حلوہ کھا چھوٹی کچھا کچی۔ ادھر لون مرچاں نے چاول وچ بنایا نہیں۔ ایں دار باجا روٹی کھا لا۔ نہیں، میں پبڑی دی چٹنی ہر ویلے۔ اچھا، باجا گڑ نال تینوں کھوائینا۔ گڑ۔ جیہڑا توں چک مرینا۔ نہیں، دوآ ہور روڑا پیا، او چا لیں۔ باجا۔ چٹا میں کھاونی۔ ہاں، چٹا ہی کھا لیں، چل۔ اچھا، یا تے کوئی پراہنا آوے نا، تاں کاچھا بندی ہے۔ ہاں۔ اداں نے توں جدوں نانکیاں تے میلے چ گیو۔ ہاں۔ اداں آیا تے توں وی کم مارا۔ او لکھ لعنت۔ تیرے گھر وچ بڑایا۔ اوئے ادا باجیا۔ دلو، میں روواں تے وچ کھوتا کیوں نکل؟ ہاں؟ کھوتے دی آواز کیوں؟ کھوتے دیاں چمیاں تینوں تینوں لیندا۔ کیہڑیاں لئیاں ہن پتہ نہیں توں کھوتا ہی کتی۔ لکھ لعنت تے تملی بلا آندے نے، تملا۔ اللہ میری دھی۔ او بھاویں کملا سیاݨا وی ہے۔ کسے وقت روٹی آ کے کھا لیسی، توں تاں ادھا ویڑی بیٹھی ہیں، اتوں منڈی بیٹھی، گالے توں گالا۔ میری ماں، توں میری روٹی ویکھی رکھنی ہے۔ کیہڑا میں گوشت پکائی بیٹھی ہاں، کھاندی چٹنی نال ہی بیٹھی ہاں نا۔ تے کھا لیسی آپ ہی، اوہنوں پتہ کوئی نہیں۔ چٹنی نال بھاویں توں 20 پھلکے مان جاویں، تے دوناں دا پتہ کوئی نہیں ہوندا، بھاویں کملا وی ہے، کسے وقت غریب آ کے کھا لیسی۔ میری ماں، توں انج کیتا کر، اوہنوں باہر نکلن نہ دتا کر، اوہدے جیہڑا چولے دا پاند ہوندا نا، اپنے چولے نال بنھ بیٹھی کر۔ گیا جو سو بھرا لبھن واسطے، لے کے آ ویندا سو، توں کھا لے روٹی۔ پتر بھکھا ودا تے ماں ویڑ لوے، تیرے رنگی رن کہندا بنی۔ ہاں۔ اللہ میری سوہنی دھی۔ ہاں۔ اللہ سوہنا تینوں سکھ دیوے، اپنے گھر والے نوں تے کھوا کے گھلے ای۔ اچھا۔ سوہنے تلے ہوئے پھلکے کھوا کے گھلے ای نی۔ اچھا۔ تے او مورے اونوں کھواویں آ کے ویرا۔ توں مینوں اے دس، توں جو گلاں کریندی بیٹھی، اس تاں ساری دیہاڑ تھیں کچھنا ہوندا ہے۔ ہر گلی دے وچ اوہدے نا بورڈ لگے ہوئے، ہر گلی دے وچ اس پھرنا ہوندا ہے۔ اس کوئی محنت مزدوری کرنی ہوندی ہے؟ او تے بیچارہ صبح نکلدا تے شامی آ وڑدا ہے۔ تے توں کیہو جئی ماں ہے؟ توں فرق رکھی بیٹھی ہے، او وی تیرا پتر تے او وی تیرا پتر۔ مینوں کوئی ہے دوواں نال؟ نہیں، تینوں تاں اپنے گھر والے نال ہے، دوئے بھاویں کھاویں تے بھاویں تے گھر والا کہندا ہے، تے تیرا پتر ہے نا، تیرے ڈھڈوں جمیا ہویا ہے۔ میری ماں، خدا دا ناں من، آ جے وچوں بہہ کے وچولے کر بانی نا، اے چھوڑ دے۔ ایہو کرنی ہے نا بھئی او کملا سیاݨا کما کے گھر کوئی نہیں لیاندا۔ کملا سیاݨا، او وی تیرا پتر تے سیاݨا وی تیرا پتر۔ مینوں کسے نال کوئی مطلب کوئی نہیں۔ کمائی ونڈینی ہے دن راتی۔ تے کمائی ونڈینی ہے، پرنا کے نہ لایا، وڈے وڈے گراہ کھانی آ۔ اے 24 گھنٹے برکھلا آنے نال تاڑی رکھنی ہے۔ ہاں؟ 24 گھنٹے آنے ہی پٹے ہوئے اندر ہی، نہ میری کیویں پئی کھاندی ہے۔ تیرے وس ہووے، توں تاں انگلی نال گراہ کڈھ لویں۔ من ڈگا۔ من ڈگا، من ڈگا۔ آپے پکا کے دے میری ماں، آئے ہتھ نہیں۔ میں ہن کوئی نہ پکا کے کھوائی سکدے، ڈھیر پکا کے کھوائی آں۔ ہاں، گوڈا بھنوائی بیٹھی ہے۔ جتنا تیری کیتی ہے نا، جتنی تیرے پتراں دی کیتی ہے، تو سوانی منی کائی نہیں ہے۔ ہٹ کے مقابلہ نورے دا ہی ہوندا۔ تے کبھی میں کدی نہیں گئی۔ میں گندی ہاں، سارے جہان توں گندی ہاں۔ کوئی ویکھ آ جے پتراں گھر لے کے آ۔ ہاں۔ تیرے رنگی اک ہور دینی آ، او جانے میں تے کملے سیاݨے پتراں نوں ٹانگے لا۔ اے کوئی نہ دیندا، تے میں بندے دا کیتے اج۔ ہن اگر آ گئی آں، تے تساں مینوں، میرا جیون ہی حرام کیتا ہویا۔ مینوں کی پتہ بھئی اس آ کے ساری ڈرمی چا خالی کرنی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے، میری ماں، توں جے مرنا نا، میں اس تھے ڈانس کرنا، نچنا ہے، بھئی میری سس مر گئی، کھان تے آنا رکھی بیٹھی ہوندی ہے۔ کملیا، میرا جیہڑا ہی نا بھرا لاہور گیا ہویا، ہاں، عمر دراز، او آیا ہی اج۔ تے اوہدے کہن امی وڈا گوشت، لون مرچاں والے چاول، پھینیاں، حلوہ تے کسٹرڈ تے ہر شے بنائی ہے۔ اوئے موئے، چھوٹی چھوٹی ہر شے ہکی واری کھا جائے۔ ہاں، تھوڑی تھوڑی کر کے کھا لے۔ ویاہ وچ لاہور کوئی شے نہ کھاندا؟ نہیں، اتھے کوئی شے نہ کھاندا۔ تہاڈے گھر ہن کا شے بدھی پئی؟ ساڈی آ شدی اماں ہن پکیندی پئی ہے۔ تے میں آ جاواں تے توں آکھیں بھئی انہاں اچ رل کے کھیڈیاں تے دو پراٹھے تے مینوں گھت کے دے تے تھوڑے دی بات۔ ٹھیک ہے۔ اک تینوں گل دساں؟ دس۔ یہ سکھا جی نا، اجو اج کرتا۔ ٹھیک ہے۔ ساڈیاں گھراں دے وچ نا، یا کوئی پراہنا آوے نا، تاں کٹھا ول بنیندے ہی نہیں۔ ہاں۔ یا بندہ چھائے دیاں باہر جاوے وچ۔ نہیں، یا بہن بھرا آوے تاں۔ او گل تے توں اینج کرینی آ۔ بابے بابے جا لتا، کھوتی نوں پچھا آیا۔ ہاں۔ توں نا میری ماں نوں جا کے دسیں بھئی تیرا کملا بس تے چڑھیا جاندا ہے۔ تے بس تے کی لک سیں گیا تے او سے او کرے سے۔ ہائے، میں لک رہیا تھا کمان ہے، تو بچہ تو پوچھ دے بچے۔ تے بس تو کیویں ڈھونڈ سیں گیا؟ توں جا کے دسیں، بس تے چڑھ گیا۔ او چھڈ دے بچے، چھڈ دے بچے، چھڈ دے بچے، میں دوئے دی لپٹاں۔ تے مڑ ویکھیں میرے کان نے لون مرچاں والے چاول بنے اتنی۔ ہاں۔ ہاں۔ مڑ دے مندے سے۔ ادھے کیوں؟ دو اک چمچیاں لے لے۔ واہ اوئے واہ، اے سارا کم میرا آنا تے مڑ تو دو اک چمچیاں دے سیں گے۔ اے 2، 5، 19 چمچیاں لے لے۔ 2، 5، 19 ہے، کیویں گنتی ہو؟ او نا، اک ادھی پلیٹ نہیں، او تے تھوڑی جی تھوڑی ہوندی۔ نہیں نا، توں ساری پلیٹ کھا سے، مینوں ادھی دے سے۔ چلو، رل کے کھا لی تھا۔ نہیں، میں تیرے نال رل کے کوئی نہیں کھانی، توں رفاں منگینا۔ رفاں؟ ہاں۔ اے رفاں کی ہوندیاں؟ آ جیہڑیاں ہن او گندا پیا اُتے۔ اے تے میں گننا چوں پیا تے او چھال آلی وینا۔ اچھا، توں جا، انہاں نوں جا کے نا میری امو نوں دس۔ آکھ تیرا چھوہر جیہڑا نا، واجد۔ او بس تے چڑھیا جاندا۔ ٹھیک ہے۔ ہنے جا، میں مڑ نا، گل سن، ممو کو والا کماند نہیں۔ ہاں۔ اوہدے وچ نا، گھرے دے وچ جا کے چائیں پوچھاں۔ دسیں نہ کتے نوں۔ تو کتا ہے؟ کتے گھرے چوندے؟ ہاں جی۔ مڑ ہور کتے، او لما پائی جاتا، او جانے وچ۔ اوئے سارا چھلی ویسیں گا کماند نال۔ کماند وی تے چھلی جاندا۔ میرا دماغ نہ خراب کر، میں جاؤں۔ کدھر جاؤں میں؟ او تے بوہے تھلے پیا موں۔ ہاں۔ انج کر، او گل سن میری، او تاں گئی پرنی تے سائیں او لے گئے۔ تے اوندے مگر ہن نہ مجنوں بنیا رہو تے نہ کوئی لوڑ ای، تے کائی ہور دسو، توں انہاں دی جا کے منت کر لئیے تے ترلا کر لئیے۔ اوندے تے ہن بال وی ہو گئے تے توں ودا بوہڑی دے ہیٹھ بہندا۔ بھلا ہن توں مینوں ایہہ دس، میرا جو اس نال دل لگا ہویا ہے۔ ہن میرا کسے چھوہر ول ویکھن واسطے دل ہی نہیں کردا۔ میں پرنینا تے سہی، نہ پرنینا، نہیں تاں ساری زندگی کواریاں رہنا۔ تے مڑ اوندی کو فوٹو چھکا لینے آں، چلو او ویہندا رہویں، مڑ اوندے تے گزارا کیتی وت، او تے پرنی گئی۔ او سائیں ہن دیندے نے، اوندے تے بال وی ہو گئے۔ اوہنوں ویکھیا تے ویکھ کے گزارا کر لیا۔ توں فوٹو آہندا پیا ہے، میرے کول اے ویکھ اوندی ویڈیو ودی ہوئی ہے۔ ہاں۔ اے ویکھو تے میں کٹھے بیٹھے آں۔ ہاں لا۔ بس میں تینوں آکھ چھڈیا نا۔ کی آکھ چھڈیا؟ اوندے توں میں ہن بھلا کی سوچیا؟ میں پتہ ہی کی کروں، میرا اک بیلی ہے۔ او کسے نا رکھ دھاگے والے دا جانو ہے۔ ہاں۔ میرا ارادہ ایہہ بنیا کھلوتا ہے، جیہڑی اپنی بکری نہیں کھلوتی، او ویچ کے، ٹھیک ہے، تے او اونوں تویز پویندا، طلاق دیویندا۔ تے اوندی نہ صلاح بنی، ادوں اجڑ گیا تے تیرا وسی گیا، جیندے مگر او نہراں درکاں وی ماریاں نو۔ تے اس من پسند دی اتے کیتی ہے، تے او نہر دے وچ کیوں درک مریندی ہے اس؟ تیرے نال ہی پرنی نہ ہوندا تاں کتنیاں رکھاں گھت لئی سی، تیرا وسی ہے جو۔ توں بے فکر ہو جا، میں وسا لیساں گیا نا، اک واری طلاق تے ہوو سو۔ مڑ طلاق ہو گئے تے مڑ میں آپ وی ہونا ہے، ہور کسے ہونا کوئی نہیں۔ چلو ٹھیک ہے، توں پاؤ تے مڑ لما پاؤ تے میں جانا، میں مڑ کوئی اپنا کرنا جا کے۔ ٹھیک ہے۔ اللہ آپس دی گل ہے۔ تیرا وی دل کوئی نہیں کردا میں پرنی پواں۔ ماسی، او جیہڑا تیرا واجد کملا پتر نہیں، او ایتھے جھنگ نوں کوئی بس ویندی پئی آ تے اس بس تے چڑھ گیا۔ او نی میں اجڑ گئی۔ وے تلو، وے تلو، کدی سوانی دا گوڈا چھڈ وی دتا کر، او بھرا دا پتہ کوئی نوں۔ کی ہویا ماں؟ اٹھے ٹائم گوڈا نہ پیا ہوئی سوانی دا۔ او تے سوانی دا گوڈا پھدیا، کوئی ڈاچی دا میں تھوڑا پھدیا، یا کسے بلانی دا پھدی بیٹھا۔ او ایدے جھنگ نوں وگ گئی۔ یا بھرا دا پتہ کریا۔ اماں، توں مینوں ایہہ دس، او جو میرے کول بیٹھا ہوندا ہے، تینوں کیوں نہیں سی مندا؟ او وگ گیا تے اوہدا خیال رکھیا کر۔ بھرا دی سر چائی کرے۔ تے کی سر چائی کرے؟ او فیڈر پیندا ہے۔ اپنا تو اینوں پتا۔ کملا سیاݨا ہے۔ دوپہرے وی اساں اتھے چھپری دے ہیٹھ ابا تے توں بیٹھے ہوندے آ، 14 چدے تے بیٹھے ہوندے آ، تے دوئے نوں رینڈیاں تے ہنڈوانے کھویندے۔ جے میں سوانی تول بیٹھا، تاں میں تے دنیا توں وکھرا کیتی کھلا۔ اللہ چاچا، میں مڑ جانی آں، تسی او پتہ کر لویا۔ دس، ہن اینوں میں کدوں جا تے ڈھونڈاں؟ میرا سوہݨا پتر، او جو کملا سیاݨا ہے، تے پتہ نہیں کدے اوندا منہ لگا، کدے نہیں لگا۔ اچھا نورو، جا پتہ کر۔ میں ہن اوہدا جا پتہ کرے نا، ہیں؟ تے تسی ہن ظاہر رہو، میں اوندا جا پتہ کراں۔ ہن چپ کر، تے مار تھوڑا دیا۔ بس، اے سوانی کول۔ اماں، توں تاں بہانہ ڈھونڈینی ہوتا پیا رووݨ دا۔ وچوں وچوں تینوں ابے دی یاد آندی ہے، دو تھبے دے ہوندے نو، تے ہور بہانہ کر تے توں رونی۔ اگلے دے توں بہرحال جو نہیں ہے، اوئے انہاں دی جو بتری موئی ہے، تے توں وین کر کر تے روندی رہی ہے۔ ہیں؟ بتریاں دے تیرے وین آن۔ اوئے، اے لباس کٹیندی اے، ماں تیری اے، میں 24 گھنٹے دے نال رہنی آں، توں کم تے نکل جانا۔ ایدی رگ رگ دی میں واقف ہو گئی آں، توں ونج دا پتہ کر آ۔ اے سنبھال کے نہیں بہوا سکدی اونوں اپنے کولوں۔ اللہ دعا تے رہیا ہے۔ توں مینوں اے دس، میں اتھے کی لانا ای؟ میرے گھر والے نوں 2 منٹ میرے کول کیوں نہیں بہن دیندی؟ میری سوہݨی دھی، تیرا ہوندا تے تینوں قدر ہویا، تینوں کی پتہ، تینوں تاں اپنے پتہ ہے گھر والے دا۔ ہاں، تینوں تاں ودھ پتہ ہویا پتر دے درد دا۔ دمی نال اٹھائینی ہے تے اونوں چچڑے نی، ونج بالاں نال جا کھیڈ۔ تے سارا ستھر میرے گل وچ ہوندا ہے۔ نہ گھر والا 2 منٹ بہہ سکدا، نہ میں گھر والے کول 2 منٹ بہہ سکدی ہاں۔ بس جا کے ڈھونڈو، ڈھونڈو، جا کے ڈھونڈو، کدے منہ لگا شودے دا۔ میں کوئی نہیں جاونا۔ ہاں۔ سارا کماند سوڑ چھڈیا، لبھا کوئی نہیں۔ ایتھے کی کردا ودا؟ تے ہور لک کے نہ رکھے بندے۔ ہاں، تے او لک کے کھلو، میں دس آئی ہاں، تے او تیری ماں تے روون لگ گئی آ۔ روون کی لگ گئی؟ ایہہ جیہڑا بندہ مر جاندا ہے، او کاں نہیں روندی۔ اوئے، توں کھڑی نہ ہو گیا انہاں دے واسطے۔ جے میں کھڑیا، او مول ٹک، میں کھڑیا ودا۔ ہاں، توں کھڑیا ودا۔ تے لبھیا نہیں مو، توں لبھ نہیں۔ اودے لک کے کھلو کھاں۔ کوئی لبھ لے، ویکھ لے۔ ہن کتنے دیر تک کھڑیا رہنا؟ ہن؟ ہاں۔ بھاویں ہن گھر وگ جا نا تے خوش ہو کے تینوں ہر شے کھوانی۔ ہنے نہیں، ہنے گیوں نا، توں چٹنی ہے جو روٹی دیونی نہیں۔ نہیں، چٹنی۔ شامی دا۔ کمود وچ نا کتے مینوں آکھیا بھئی ایدے کی آیا ودیں ٹٹی۔ کتے آکھیا؟ ہاں، اوہدی گلی چ بیٹھا موں۔ تے پہلے لام کے گھوٹیا وٹیا۔ تے مڑ آ کے نے مینوں آکھیا بھئی ساڈے گھر کی بیٹھا۔ میں مڑ پرے وگ گیا، اگے چھور بیٹھا ہے، ٹٹی۔ میں ایہدے اگے کماندی، او چھوک نہیں، چھوک۔ ہاں۔ چھوک دے وچ جا کے بہنا۔ ٹھیک، ساگ جا کے بہو تے لک کے بہو، مڑ میں تینوں آ کے پرے سد لیساں۔ گل سن۔ ہاں۔ اماں بھاویں اے روون لگ جاوے۔ تے روون لگ جاوے تے مڑ گھر جا آکھاں۔ نہیں، گھر جاواں، ہن جاونا نا۔ ہن اچ کچھ نہیں کھواونی، مڑ جا شامی۔ اوئے ہن ہر شے آہدی پئی، میرا پتر آوے تے میں ہر شے کھواواں۔ کٹ کر، کٹ کر نا۔ ہن توں نہ جا تے او تیرا بھرا تینوں سوٹ دین گیا ہویا ہے۔ ہاں، تے مڑ جیلے او آوسی گیا نا، اوہلے میں مڑ تینوں سد لیساں گی تے مڑ توں ہی آ جاویں گھر۔ گل تے چوی، میں تینوں سدھی گل دساں۔ حلوہ جے لینا، اوہدے وچ توں کھاونا ای۔ تے لون مرچاں آلے چاولاں چوں میں تینوں کچھ وی نہیں دیونا۔ کیوں سنیہے تینوں میں آ کے دیواں، سداں میں تینوں؟ تے کھڑیا کماد چ میں مٹھا بولاں۔ ہاں۔ سن لے۔ مٹھا بول۔ تینوں کسے ویکھیا تے نہیں؟ نہیں، مینوں کسے وی نہیں ویکھیا۔ توں ہن ساگ اچ لکسیں گے کماد اچ؟ میں ساگ اچ چھوری پکے منہ نال آکھ کے میں کھڑی گیا۔ ٹھیک ہے، ہاں، میں پکے منہ نال آکھ کے آئی ہاں۔ تے مڑ جیہڑے بھلا ہو کدھر گیا؟ او ہن تینوں بساں وچوں لبھدا ودا۔ ہن کہ بساں تے چھولے وچیندے۔ کدے؟ چھولے نہیں وچیندا، تینوں پیا لبھدا ہے۔ نہیں لبھدا ودا؟ ہاں۔ بھاویں میں نہ لبھاں چھوری۔ تے مڑ تے شامی گھر نہیں وگ ونا۔ اوئے، ہن کیوں روون لگ گیا؟ چپ کر کھاں، چپ کر۔ آ چپ کراواں نا، چینج کریندا، توں بہت چاٹ مار دیندی ہے، جے۔ گل سن۔ ایدی نا چھپ چھپ نہ لاتا وے۔ میں اودی نا ساگ دے وچ لک کے بہنا ٹٹی۔ ٹھیک ہے، ساگ دے وچ لک کے بہہ۔ لا نال نہ جاویں۔ اے ساگ جا کھلا، لا تیرا نہیں۔ گل تے سن، گل سن۔ خیر ہی نہیں، اک تے بھوئیں اکو جہی کوئی نہیں۔ گل سن، توں لا نال جاویں، آکھیں نی ماسی لبھا ہے کہ کوئی نہ۔ تے مڑ مینوں آ کے دتی، ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے نہ اگاں جا، اگاں جا۔ اراں میں نہ تین تے۔ بس یار، میرا اک کم ہوون دے، مڑ تینوں میں پیسے دے چھڑیساں۔ بڑے توں مینوں 5000 دینا ہے، تے 10,000 روپیہ تینوں میں واپس کر چھڑنا ہفتے بعد۔ او چپ کر، او اگے میں گھر دی بکری چوری لکا کے ویچ چھڈی ہے۔ ہاں، میں آکھیا چور پے گئے نیں، ہن میں اک بکری ہور آئی مگر ہاں۔ اللہ ٹھیک ہے، کوئی نہیں۔ اے دسو۔ خیر ہووے۔ تھیں دی نتر تے ہتلا متلا بیٹھا ہے، جویں تتڑی چور بیٹھے ہوندے۔ نہیں، ککڑی چور، میں تینوں ککڑی چوری کرنا وکھیندا؟ مڑ نشہ تاں نہیں کریندا؟ او نہیں، نہیں، نشہ نہیں، او ویسے اک کم آ تے فون بیلی دا آ گیا، تے چھاں چونا میں بہہ گیا۔ تے اے دس، تے میرا کملا بھرا نوں ڈٹھا؟ کملا بھرا؟ واجد۔ اونوں کی بنیا، او کدے گیا؟ اوئے او یار، دھمی دس پئی اے بھئی اتھوں ڈڈی چڑھ دیا۔ اچھا۔ اودوں ڈھونڈ ڈھونڈ تے آ دیاں۔ اتھوں مینوں تسے ہتھ آئے بھائی، اس راہ میں تاں ہے ہی کوئی نہ۔ ہن میں ادوں ڈھونڈدا وناں تے میں اتھے پچھدا چا مزمل توں۔ تے توں انج کرے آکھن، جس گڈی وچ بیٹھو، گڈی والیاں کول پچھو۔ بس، او لائناں جاندے تے مورلے تے باندیا۔ او مینوں تے پتہ تیری ڈڈی چ بیٹھا۔ بڑا ٹائم ٹیبل تے یاد ہی ہوندا بندے نوں۔ بندہ کسے کول پچھ لیندا وے، فلانے ٹائم تے توں کیہڑی گڈی لگی ہے۔ اماں آکھیا بھائیا، اونوں ڈھونڈ تے دھار آونے، جے اونوں نوں ڈھونڈ تے آونا تے دھار نہ وڑیں، نہیں تے میں تیری لتراں نال مانجھ کڈھنی۔ کی آکھیا سو؟ اس آکھیا جے او دھار آونے اونوں لے تے، جے او نہ لبھے تے دھار توں وی نہ آویں۔ اے اماں پئی آندی، ادلی نالوں پچھلی ودھی تھلی۔ مڑ کی بن گیا؟ اماں پئی آندی، اے آ جیہڑا سوانی مرو تے تسی او ساڈا ہے نا بڑا پیار آپس دے وچ جوڑ بڑا سے۔ رل تے ہک دوئے دے ساہ چ ساہ لینے آں۔ دلاس ہووے نا۔ اگلی گل کر، اگلی گل کر، اگلی گل کر۔ اچھا، تے او ہن پئی آندی اے، اتھے سوانی دی وجہ توں میرا پتر جے تھڑی دیا، مینوں فیصلہ ہی نہیں مامنا ہے تیرے کول، اینوں میں بہن نہیں دیونا۔ اے ادا دندی اس اتھے اج اسی پیتیاں دے اُتے۔ چلو میں پتہ کردا ہاں تیوں۔ ہن مڑ۔ اللہ تیرے لب جا۔ مینوں لگدا ہے میرے جیہڑے تویز ہن نا، اثر کردے پین۔ چل مزمل، دو تویز ہور پھڑ۔ کدے اماں؟ تیرے لے جاؤ ہاں، بھرا لدھا ہی کہ کوئی نہ؟ میں تاں تو اینوں لدھا، میں تاں سارا جہان ڈھونڈ تے آیا تھا۔ گل اے ہے بھی جتھاں تائیں میرا پتر گھر نہیں آونا تے نہیں لبھنا، تینوں میں گھر وڑن نوں اوئے اماں، اے مینوں تیری سزا ہے۔ سوانی میری اس ہتھ آئی، اندر بیٹھی ہے تے میں باہر ودا رہواں تے او۔ اونوں کوئی نہیں کیڑیاں پیاں کھاندیاں، نہ کوئی چوہے پئے ٹکدے نو۔ دانا تے یا نہ نکیا جائی توں گھر بھرا نہ اسی، تیرا وی گھر ہن کوڑ ہے۔ اماں بن جلال نہ بن، جیہڑا پھانسی دے پھندے تے بندے نوں لٹکائی۔ میں اس ٹائم تیری اماں آئی کائی نہ، میں تیری دشمن ہوں، دشمن ہوں۔ جتھاں تائیں میں تہانوں دوواں بھراواں نہ ویکھیا نا، مینوں سکون آونا ہی کوئی نوں۔ تیرا ڈھیر نہیں منہ سوہنا، توں گھر چوڑا ہو کے بھاویں رن دے گوڈا نپ کے۔ تے میرا پتر او کملا سیانا، پتہ نہیں کدے گیا۔ مینوں ویکھن تاں دے نورو نوں۔ تے تھوڑی پچھاڑ جا، کسے وی نوں گھر وڑن دینا۔ جانا تے جا نہ۔ میں آپے لگ لیساں، جا توں۔ چلو ٹھیک۔ جا بھرا نوں ڈھونڈ کے لیا، رن دا۔ پتہ نہیں ہن کدھر گئی تے کی بنیا سو۔ وے کرماں والیا، تینوں پئی ہوئی ہے کپڑیاں دی، تے مینوں پئی ہوئی ہے اپنے پتر دی۔ جتنا تائیں میرا پتر نہ لبھے، میرے پتر ڈھونڈ کھاں۔ تے مڑ کپڑے وی تیرے دھوپدے رہسن۔ تینوں کپڑیاں دی پئی ہوئی، مینوں اپنے سوہنے پتر دی۔ چناں تے تاریاں رنگا میرا پتر ہے۔ او لبھدا کوئی نہیں پیا مینوں تاں، ڈھونڈ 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 کے آلے پاکستان ڈھونڈی کھڑی، مینوں پتر نہیں پیا۔ میں تیرے کپڑیاں نوں اگ لاونی ہے۔ اچھا، میرے کول کیڈی تیرے آیا پچھدا ودا۔ کیڈی تیرے میں قدر کیتے نے، اتنی قدر میں گھر والے دی نہیں کیتی۔ جے میرے پتراں نوں پتہ لگ وی گیا ہے نا، تے میں پتراں نوں ٹھوٹھ تے وی نہیں دیکھیا، تے میں تیری ودھ قدر کیتی ہوں۔ تے اج تینوں کپڑیاں دی پئی ہوئی ہے، تینوں میرے پتر دا فکر ہی کوئی نہیں۔ اگ لاواں تیرے کپڑیاں نوں۔ دانا تے یا نہ اٹھی کے، اٹھی کھڑو، میرا پتر ڈھونڈ۔ جتنا تے میرا پتر نہیں آنا، میں تیرے ساہ حرام دے کیتی رکھنے۔ تے توں کیوں ایڈا بھیڑا بولدی پئی ہیں؟ 30 سالاں چ توں نہ بولی تے نہ کوئی گل کیتی ہے۔ تے اج توں کیوں اینا لڑدی پئی ہیں تے کیوں بھیڑا بولدی پئی ہیں توں میرے نال؟ تیرے نال میں بہوں سوہنے ڈنگ گھتے، ڈنگ گھتے جیویں ڈنگ گھتن دا حق ہوندا ہے۔ میرے پتر جوان ہن، داڑھی مچھ والے میرے پتر ہن۔ میرا گھر والا مر گیا تے اس توں پچھے اپنے پتراں دا وی اتنا نہیں سوچیا جتنا تیرا سوچیا ہے میں۔ اپنے پتراں کان کش آندی ہے نا، او میں تینوں کھوائی رکھی، تیری بہوں عزت کیتی ہے۔ تے اج تینوں میرے پتر دی کائی نہیں، تے تینوں اج میں تیرا احسان اینج سمجھاں نا بھئی اج توں مینوں پتر نال ہو کے تلو دے ڈھڈا چا۔ میرا پتر لبھ گیا نا، تیرا احسان میں لاہ ہی نہیں سکدی۔ چلو میں جانا تلو والے، تانوں پتہ کرنا، ہن میں جانے آں، رل کے ڈھونڈ لیا۔ ہاں، میرے پتر لیاؤ۔ گئے رو۔ تے او کی گھر کونی گیا شامی؟ کوئی نہ گیا، راتی دی ممو کی جاریاں نہیں۔ او جو تے، او جیڑا اوہنے چھیری رکھی ہویا۔ ہاں۔ اچھلو۔ اچھلو مچھلی دی روٹی آئی۔ تے او مکھا گیو۔ پچھے آکھے، "او توں روٹی کھاون والیا۔" او کیڑا کھا گئی کہ ممے دا ناں لوے، پاولی دا۔ اک چھبو دا ناں لوے۔ اک آکھے کوئی کتا جا آ گیا۔ میں کھا کے چنگا نہیں کیتا۔ چنگا کیتا ای۔ ہن گھر وگ جاواں۔ وگ جا، تیری ماں تینوں ڈھونڈیندی پئی اے۔ تے بھرا میرے؟ بھرا وی تے ڈھونڈدے پئے، بھرا تیرا چلیا ہویا گھر نہیں پیا ویندا، میری ماں مینوں مریسی۔ گل سن۔ ہن نا میں گھر جاندا پیوں۔ تے توں آ جاویں۔ ٹھیک ہے۔ تے میں جتھے بنی نا، او تینوں ہی کھاون دتا۔ ٹھیک ہے۔ تے یاد نال آ جاویں۔ گل سن، اج کھا لینی آ۔ تے دو تریں دیہاں بعد نا، مڑ چٹا مار دا تے مڑ کھا لیتا۔ بابے بابے دا لیتا، کچھ نوں پیتا بھائی، ہاں۔ ہاں۔ گل سن، پنج دونی چھیاں بنی تھی کھاون کا؟ ہاں، بنیسن۔ دیکھی کتھے نا۔ ٹھیک ہے۔ اور گل سن نا، جیلے میں کھاون لگنا ہے، اولے تیری امی ہوراں پچھا تے مڑ؟ میں آکھاں بھئی ایہہ نال کھاونا نہیں تے میں کوئی نہیں کھاونا۔ یار کہتے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ مڑ مٹھے مٹھے گراہ لویں۔ گل سن، میں اماں نوں آکھاں میں کوئی نوں کھاونا، جے چھوڑے اچ نہیں کھاونا۔ تے مڑ نال جو دے، مڑ مٹھے مٹھے گراہ لویں۔ کیوں توں ڈھیر ڈھیر کھاسیں گا؟ میرا تیرے نال ڈھیر کم ہے۔ گل سن، کچا توں کھا لویں، تے حلوہ، تے لون مرچاں آلے چاول ساری میں کھا لیسی۔ نہیں، نہیں، میں کسٹر تے حلوہ کو نہیں کھاں، میں کسٹر تے چاول کھا لیساں، توں حلوہ کھا لویں۔ نہیں تے کم نہیں بندا۔ یا چاولاں دی دو پلیٹاں لا لیتا۔ ہاں، ٹھیک ہے۔ گل سن، او کی ٹائم اٹھی میں؟ جے ٹائم تیری امی روٹی پکا لی، میں لک کے ویہندی رہساں۔ تے آ جاویں اتوں مڑ۔ ٹھیک ہے۔ تے اماں نوں نہ دسی بھئی کھڑیا کوئی نہ، یا وجہ میں جا مریندا پیا۔ ٹھیک ہے، جے توں میرے نال لڑیا تے میں دس چھڑنا ای۔ نہیں، میں دسیندا۔ گل سن، نہیں لڑدا۔ ٹھیک ہے۔ گل سن، اماں مینوں نا 10 روپے وی دیندی۔ 10 روپے میں 5، 5 دی شے کھا لوں۔ توں سارے لے لے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہن توں وگ جا، تے میں جتھے کھادا اچھا نا، تے مڑ آ کے کھا لویں۔ ٹھیک ہے۔ ہن مدھا منہ کیوں سٹی بیٹھا ہے؟ اندھے دے پیراں والیا۔ ہن اے کھنڈا کے پیر بیٹھا ہے نا۔ رٹ مریں توں، ہیں؟ ایڈا تینوں ماں دا ڈر آئی، دو دن توں اوہدا گھر دے منہ نہیں کیتا۔ او تیرا تنجر نہیں آیا۔ او میں تاں آمدا رہیا، اماں میرا جڑے تے منہ تے پچھاں ہٹا چھڈیندی آ۔ وے بھرا نوں لے تے آ تے تاں دھار آونے۔ اچھا، ایڈا تینوں اماں دا ڈر پے گیا ای، میری تینوں ذری وی کوئی نہ آئی کہ میری سوانی جے میرے نال زندگی گزارنی، کل نوں اماں تیری تاں مر جاونا ہے۔ تیرے ہتھاں نوں تھارے شوندی رہی ہوونی ہے بھئی تتھیا صاف طرح تنڈ تلو دی لبھے تے تٹاں، تاں واسطے سدیندی رہی ہوسی۔ صاف نہ کراں نا، توں وی سدھا کوئی نہیں ہوندا۔ تے کھلو رہویں آ انہاں کماں توں۔ آخر میں وی انسان ہاں، تیری ماں دیاں وی سننیاں پوندیاں تے تیریاں وی سننیاں پوندیاں۔ ایتھے ہتھ لا، تینوں گل دسنی آ، جیڑھی تیری سہیلی نا شدو، ہاں۔ اوہدی ڈاچی سوئی اے، دو بچے جائے سو۔ ککھ نہ روی تیرا، ککھ نہ روی۔ بھلا ڈاچی وی سو کے بچے دیونے آن، ہیں؟ اور ڈاچی دا بچہ ڈاچی طرح ہی ہونا، بچہ گاں نہیں ہوندا۔ بدھے تھلے آ، نیچے نیچے بچے۔ اوہ بن کھلارے سے، چپ کر کھلو، چمچا مار کے سر پاڑ چھڑیساں۔ اللہ، چمچے آلی گل یاد آئی اے۔ میں نیتراں دا تہاڈے ول جاندا ہم نا، اس ویلے منگنی ہوئی ہوئی آ، تے ماں تینوں چمچی سڈے، تینوں نیتراں دے چمچی سڈیندے آ۔ اچھا، اے بدلہ تلا والی، بدلہ تلا۔ میں تینوں آکھیا ہے بھئی توں اوداں گھر وڑنا جداں تینوں بھرا نہیں لبھنا۔ اماں، مڑ مینوں تھانے دے چھڈ۔ نیتراں دے تینوں چمچی سڈیندے آ نا۔ اچھا۔ اللہ سوہنا پترو، میں تینوں آکھیا بھئی اوداں توں گھر وڑنا جداں بھرا نوں نال رلا کے تے ڈھونڈ کے آونا ای۔ اچھا۔ ہاں، بھرا نہ لبھے 5 سال تاں میں سوانی چھڈ تے 5 سال بھرا دے مگر لگا وتاں۔ تے سوانی تیری کدے کھڑیندی پئی دانا تے یا نہ بھرا نوں ڈھونڈ کے لایا، میرا لالا رنگا پتر کھڑیا ودا۔ بھائی تیرا لالا ورگا اتھے جا کے مر جاوے۔ اماں، اے مینوں دس، تھیریاں سوانیاں تے آندی پئی، تڑمے منہ والی پرنیت تے آئی، ہن تائیں میری نونہہ نوں دینہہ نہیں بھلے، تے دینہہ کدوں بھلنے جتاں تے میں گھر نہیں رہنا۔ اماں، توں مینوں بھرا دے پچھے ہوتا تے بھجا، بھجا، بھجا تے اے کرماں والی بڈھی ہوندی جاندی اے تے او اے نہیں ہوندا وی 10 دن۔ ہلو، میں اکلی بڈھی نہیں ہوندی پئی، توں وی میرے نال پیا ہونا، ماں دے کول بہہ جانا تے ماں دیاں گلاں کرنا اے۔ بڈھی پئی ہوندی اے، بڈھی پئی ہوندی اے۔ میں تاں معلوم ہوندا 50 سال دی آں۔ پئی ہوئی اے، تینوں بالاں دی پئی ہوئی اے، میرے پتر لالا رنگ دی کائی پئی ہوئی۔ اوئے اماں، جے او لالا رہندا اے تاں مڑ مینوں لعنتاں دا چا، جانا مڑ پتہ کرے نا تینوں۔ او وڈے ہو۔ آ چلوں، میں چلوں آ۔ بسم اللہ، ماں۔ لکھ لعنت یا، آ گیا گھر مویا۔ اماں تیری دائی کا تے چھڈی پئی اے۔ اماں دی دائی کا تے پئی۔ میں دور پچھوں جو وگ گیا، ممبو اٹھی۔ بھائی تے جا دوڑ چاہ تے لایا، حلوہ بنا، سسر بنا تے میرے بھرا تے۔ ارے ہن میں چاول وی بناونے نیں۔ ہاں، چاول وی بناؤ۔ پورا میں نا، ہاں؟ لون مرچاں، لون مرچاں، تری چوتھی وار۔ آرام کر کے نا۔ ہاں؟ تری چوتھی وار اے، تے گھر نہیں لگا، میرے گھر نوں بس، ہاں؟ ٹیٹ کریندا جی آ گڈی، اگوں میں چھوڑ ٹکریا۔ ٹیٹ ٹیٹ کرے۔ جا، دوڑ لے کے آ تے بنا۔ متھاں دے اُتے بننا تیرے مڑ۔ متھا، متھا۔ ٹپیا نا؟ کتا نا، کتا اگوں گڈی دے اگوں آون لگا۔ ادھے تاں پینا، توں تاں کمان دے وچ ودا۔ کمان دے وچ، کمان دے ٹھیکے تے لدی ہویا نا۔ ہاں۔ اگوں آون لگا تے مڑ ڈرائیور بریک مار لئی۔ اچھا، انج تارو، اینوں لے جا، ہر شے بنا تے تینوں کھوا۔ چاول کتھوں کھاونے؟ ایتھوں۔ ایتھوں کھاونے، ہاں؟ کھاون کر کے نا توں کوڑا۔ ہے نا، ہاں؟ پر اج میری واسطے آ، میرے پتر سوہنا نواں جمے آئی۔ شاباش۔ اور باجا، ہر شے بنا تے تینوں کھوائیے۔ کیڑی کیڑی شے بناونی اے؟ زردہ تے لون والے چاول تے کسٹرڈ تے حلوہ۔ لون والے چاول؟ ہاں، اور باجا۔ ہور کا چڑھا ہے کہ نہیں گئی؟ نہیں، نہیں، ہور تاں شے نہیں رہندی، اور باجا۔ اچھا، جے گھر کسٹرڈ تے لون والے چاول تے ہور کیا چاہیے؟ ہیں؟ ہور کیا؟ زردہ۔ اوئے زردہ تے ہور کیا چاہیے؟ تے تینوں دسیندا پیا۔ اوئے دے پیا۔ اچھا وی، ساڈے گھر آ۔ اوئے، ایں باجیا، او تاں ہر شے تھا لا۔ ہاں، تے سن لا، چنگا ہوندا اے۔ باجی، چنگا۔ اچھا، کی کی پکنا اماں؟ لے، سلانا تے 14 واری تے تینوں دسیا۔ اوئے، ساڈے گھر لعنت وی۔ او لعنت نہیں پتنی، آ ستے تھانے بننے نے۔ اوئے، ستو دے تھانے، ستو کون؟ اوئے، ستو نہیں یار، ستے تھانے بننے نے، ستے۔ اوئے، ساڈے آ سکے، اے سکے۔ ماں پتر تسی متاؤ آپس وچ۔ سکے مچھلی دی ماں۔ کھانے پکانے سوہنے پتر ہو، میری واسطے تو نواں جمیا اے، ماں دا۔ اماں، موج مینوں پھیرا تے پیوا۔ پھیرا کدے گئی آں؟ گل سن، میں دے دینا۔ حلوہ پکیا چاں چھڈ ماری۔ پھرنی پکی چاں چھڈ ماری۔ لون مرچاں نے چاول پکے چاں چھڈ ماری۔ توں بول کدے وگ گئی؟ میں ساگ پکایا ہا امی، تے او میری امی آکھیا ماسی آلے دے آ، تے موس مڑ راتی آون نہ دتا، تے توں شاہ شاہ کلا کھا گیا۔ تے مڑ ہن میں کی کراں؟ مڑ توں رکھ نہ سکدا۔ رکھاں کی دوں، میں جے چھواڈی چھاڑیاں باہر، یا ایچ چھاڑیا، یہ دی ٹھاکا تے پکڑی تھی، یا اڈن پکے، تے میں کھا گیا چھاڑی، میں تینوں چھاڑ مریندا گیا۔ ساڈ توں کیویں مریندا اے؟ ساڈ توں کر نوں مریندا نے؟ میں ہاں، میں پھپھی تے مینوں پتا، میں ماسی آل گئی ہوئی اے، پھپھی آل گئی اے۔ گچ گچ، دنیا بعد نا، میں مور خرید آونی ٹکی۔ ہلا پیچھے اور رپھا پیا وگن اُتے۔ دنیا بعد نا، میں مور خرید آونی، تے مور ایویں کرچاں، توں میرے بھرا ڈٹھی۔ نہیں، تے میں ہن جا کے چاچو تلوں دسنا ہی دسنا۔ اتھاں اٹھی میں، اٹھی میں۔ او لعنتی آ، اے سارے اتھے اج بھجا، بھجا، بھجا تے بساں دے مدد سانوں بھجا، بھجا۔ چاچا اسے آکھیا یا من کوڑ مار۔ اس دا مطلب اے، اے تہاڈی دوواں the planning ہا، صرف اے ہر شے تھاون واسطے۔ اے ڈیڈھ پچھے تساں۔ میں یا پیکے آؤ تے چاہ کا سوال بنیندی آ۔ ہاں۔ یا چچا آوے تے چاہ کا سوال بنیندی آ۔ ہاں۔ ساڈے کن سال پورے چٹنی بندی رکھدی آ۔ تے میں تیرے کول پچھیا نا، ہاں۔ میں کہ یا پڑھا نہ آوے، یا بندہ چھوڑ دیاں باہر آوے تے۔ میں مڑ کمانے تے لکا دیا۔ ہاں۔ تے اینوں میں آکھیا جا کے آ کے تے لکا دیا۔ اچھا، ابے شے مینوں دتی آ، بھی تو اینا واجد نوں دیونی اے۔ کیوں راتی کیوں نہ دتی، او وی کھا لواں۔ نہیں، نہیں، او کھاون دی نہیں، او لین دی اے۔ لے تھلا نہ پئی۔